حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار جدو معراج شریف تے گئے نے اس وقت دا تھوڑا جا بیان میاں دان صاحب واسطے لکھتے نے سرے سلے الا دے او گوند کے تے ویکھن را متابیاں بال ہورا نوری پھلاں دے می برسا دے عربی لاڑے دا ویکھ جمال ہورا تے مرحبا صدقے سالاں نتیاں وے مرحبا صدقے شالا نتیاں میں ادبو چک ڈلیاں نال نال ہورا تے سو سوار بلہار بلہار ہون ویک سونے دا شان جمال ہورا اوے خوشی تھی وجد ملائکہ نو دائم کیتیاں عشق علال ہورا تو حضور پاک دے معراج دا واقعہ اللہ دی ذات فرماندے نے اوراں تے ملائک نو کہ اج میرے محبوب نے آونا ہے میرے محبوب دے آون دی خوشی دے وچ کوئی گیت گاو اوتھے اوراں تے ملائک رل کے ایک گیت گاویا سی آ پائی واجے والے آپ کیڑا گیت گاویا سی آؤ ساریاں اوراں نی آؤ ساریاں اوراں نی نبی دا رل مل سیرا گائیے مراج دیئے کملی والے دی زیارت پائیے آو ساریاں اورانی نبی دا رل مل سیرا گائیے آو ساریاں اورانی سونے دا رل مل سیرا گائیے Thank you.
دی